أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اچھا جی یہ ساڈا صبح دا ناشتہ ہو رہا ہے ادھر چاچا مجید بیٹھا ہے ادھر چاچا غلام بیٹھا ہے اور میں ویڈیو بنا رہا ہوں تے ساڈا صبح دا ناشتہ کی ہے اے دیکھ لو تسی اے کھول رہے ہیں ڈبا اے تسی دیکھ لو کہ میں کہنا ہے کھوتے بھی نہیں کھاندے ہے گے کنے دن دے غلام امانداری نال اللہ نو حاضر ناظر رکھ کے دسنا ہے کہ کنے دن ہو گئے نو اے روٹی نو لے کے آئے کنے دن ہو گئے اے اٹھواں دن ہے جمعہ ہے اور تو کیسا اٹھ دن ہو گئے ہیں اے روٹی کھوتے نہیں کھاندے ہے گے پاکستان یا انڈیا یا بنگلہ دیش دے وچ اے سر انہاں نے فریج چوں کڈی ہے فریج چوں کڈ کے ہلکی جی اینوں گرم کر کے تے ساڈے اگے لے آ کے رکھ دتی ہے غلام سیٹ نے ٹھیک ہے اے نال سادہ پانی ہے گا یا ٹھیک ہے اور اے دے نال اسی زبادی نال اسی کھاندے زبادی نوں وی اٹھواں ہی دینا تے اے نال چاہ رکھی گاوا آیا کہ چاہ چاہ گاوا نے ٹھیک ہے